حضور دے نام دا معنی ہے جدیاں سارا جگ تعریفاں کرے تے احمد دا معنی اللہ نے کہا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا، ہر نبی نو کیا میری عبادت اور کرو، مگر جدو یار دی واری آئی کیا سونیا ادھی رات عبادت کریا کرتے ادھی رات تسی آرام کر لیا کرو۔ جتنی دیر میں گفتگو کرنی تے تسی اینو سینے نہ لانا ہے، تے جدو میں کما ادو نعرہ مارنا ہے، جدو میں تھکاں گا نا تو میں قاسم نو کہنا میرا چاند نعرہ مار، کتے گا چلے گیا ایتھے آ چاند میرے کو تے قاسم تنو پتہ ہے نا حاجی لے جاندہ مکے مدینے تے اللہ پاک کرونا چھتی چھتی مکا دے تے ساڑیاں پوریاں ٹولیاں گڈیاں پر مکے نو ترن کہوے انشاءاللہ اللہ دی قسمیں آج جا کے ویکھو مکہ مدینہ چمکدا پیا، کیوں ساری دنیا ویکھ دے پئیے چن شہر مدینے چڑھیا، ساری دنیا ویکھ دے پئیے چن شہر مدینے چڑھیا سب نے۔ اچھا بھئی میں تھوڑا جنا نیرا ختم کر لیے، ساری مدینے والے دی پارٹی بیٹھی ہے، ہاتھ کھڑے کرو ذرا، اپوزیشن تے نہیں تے پھر تاڑی واج تے اپوزیشن تو بھی پیڑی ہے، وہ پارٹی دا نام آوے تے بندے جھوٹی گل تے بھی سبحان اللہ کہی ہوندے تے تسی تے سچے رسول دی پارٹی بیٹھی ہو تے او دی پارٹی بیٹھی ہو جدے پیچھے 1.25 لاکھ نبیاں دی پارٹی نے نماز ادا کیتی ہے تے تاڑی تے آواز مینوں اللہ جاندا ٹھنڈ پا دینی چاہیے سی، ساری دنیا ویکھ دے پئیے چن شہر مدینے، تسا مدینے دا لفظ نال کہنا پتہ لگے مدینے والے دی پارٹی ہے، اور اللہ جاندا ہے کروڑ پتیاں دے بوئیاں دے اگے حضور دی محفل ہو رہی ہے، انہاں نو پتہ لگے جنہ مرضی بندہ امیر ہو جاوے نام کملی والے دا ہی چمکنا ہے، ساڈی تاڑی چمک کچھ نہیں، پتر توجہ ساڈی تاڑی تے چمک کچھ نہیں گی، اللہ دی قسم اٹھانا ہے کملی والے نا تے بلال چل جاوے نا نال تے چلدا زمین تے چلنے دی آواز جنت چ سنائی دیندی ہے، مصطفیٰ دے نال ہی عزت ہے، اچھی بولو کدے نال عزت ہے، انج کہہ لو کائنات چ جننے بھی عزت کمانی ہے کملی والے دی عزت کر لے، رب بندہ میرے یار نو جانو میں تانوں جانن لگ پواں گا۔ اچھا میں تانوں ایتھے نقطہ ایک دساں، ابو جال دا گھر جڑا نا بھائی قاسم صاحب جاندے نے بابے فتح دروازہ ہے مروا پہاڑی، او دے بالکل کھبے پاسے ابو جال دا گھر، ان دا گھر جڑا ہے او دے چ لیٹریناں بنیاں، ابو جال ہے بھی گندے او دا گھر بھی گندے، او دے گھر وچ حاجی کردے بھی، اچھی بولنا سب نے، ابو جال ہے بھی نہیں، بات چس نہیں آئی ذرا پتہ لگے، ابو جال ہے بھی او دا گھر بھی تے جو حاجی او دے گھر چ کردے او بھی تے قیامت تک رہنا بھی انہیں، وجہ مولا کعبے نو اٹھاں لائیاں حاجیاں نو ستو پلائے تے ابو جال گاندا گاند رہا، اللہ نے کہا جڑا میرے یار نو نہیں جاندا میں انہوں کی جاننا ہے، کعبے دی نکر نال بھی روے تے گل بندی، اونچی بولو گل بندی، اپنے مل کے پیار نہ پڑھنا ہی، ذرا گونج پہ جاوے کملی والے دے نوکر بیٹھے جے، جڑا نہ بولے انہوں مہنگائی دی مار وجے، سب نے پڑھنا ٹھنڈ پا دینی، ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے چڑھیا، پڑھو ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے، سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا پڑھیا، سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا پڑھیا، بن کملی والے دو یار میاں، بن کملی والے دو یار میاں، گل پا کلمے دو ہار میاں، گل پا کلمے دو ہار میاں، اینو دم دم نال پکار میاں، اینو دم دم نال پکار میاں، اے نام نبی نال جڑیا، ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدینے،
या साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना अरबी है। ओदे जिया ना कोई दर्दी है, सारी दुनिया मुर्शिद फड़दी है, असा मुर्शिद चुन के फड़िया सारी दुनिया वेखदी पई है। चन शहर मदीने। ये फ्रांस के कुत्ते को क्या पता है कि मैंने किसकी तौहीन की है, उसको पता नहीं है। उसके बड़े उसका नाम मिटाना चाहे वो खुद मिट गए, मगर मेरे नबी का नाम आज भी चमकता है। अर रहीम वैली में चमकता है, अर रहीम वैली की हर गली में चमकता है। क्यों चमकता है? मिटते हैं, मिट गए हैं, मिट जाएंगे अदा तेरे, ना मिटा है ना मिटेगा कमली वाले कभी चर्चा तेरा। जिंदाबाद जिंदाबाद पै जावे। साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना। फ्रांस दे अंग्रेज तक आवाज जावे कि अरबी ताजदार लोकां दे दिलां च वसदा है। जरा सब दी आवाज साडा मुर्शिद सोना अरबी है। फैसल सारे पढ़ो मेरे के सर लियाकत साहब सब ने। साडा मुर्शिद सोना अरबी है, ओदे जिया ना कोई दर्दी है, सारी दुनिया मुर्शिद फड़दी है, असा मुर्शिद चुन के फड़िया सारी दुनिया वेखदी पई है। चन शहर मदी उची बड़ो सारी दुनिया वेखदी पई है। चन शहर मदी। लफ्ज़ सुनने वाला बड़ा कीमती है। पईयां मक्के विच दुहाइयां ने, पईयां मक्के विच दुहाइयां ने, दाइयां लैन नबी नो आइयां ने, दाइयां लैन नबी नो आइयां ने, पर उस दाई ने शाना पाइयां ने, पर उस दाई ने शाना पाइयां ने, जिस सोने नबी नो फड़िया हथ खड़े करके सारी दुनिया वेखदी पई है। चन शहर मदीने चढ़िया पढ़ो सारी दुनिया वेखदी पई है। चन शहर मदीने चढ़िया। और ए जेड़ा मैं जुमला कहन लगा है ना, ये फ्रांस के गुस्ताखों को क्या पता है कि इस नाम की कितनी इज्जत है। लिख लो, मैं तुम्हें चैलेंज से कहता हूँ, इतने बैठे हैं, मुझे अल्लाह के दरबार में इतनी उम्मीद है कि जब तुमने मेरी ज़बान से वो नाम आखिर पे सुनना है ना, इतनी ऊंची सुबहान अल्लाह गूंजनी के पूरी वैली में पता चल जाना है अर रहीम वैली का नाम है। और रहीम के महबूब का जब नाम आना है ना मेरी ज़बान से, इतनी ऊंची सुभान अल्लाह आनी है कि तुमने कह देना कि वाकया मदनी साहब बड़े पुख्ता यकीन से कह रहे थे, मैनू यकीन ही ऐना है कि उस नाम ना तानू प्यार बड़ा। सुभान अल्लाह ही इन्नी उच्ची होनी है कि ऐस गली च इन्नी उच्ची सुभान अल्लाह नहीं होई होएगी। मैनू अपने भराए भुल गए ने, मैनू अपने भराए भुल गए ने, लखां दीद तेरी नो रुल गए ने, लखां दीद तेरी नो रुल गए ने, बूए जन्नतां वाले खुल गए ने, बूए जन्नतां वाले खुल गए ने, बूए जन्नतां वाले खुल गए ने, जद नाम मुहम्मद पढ़िया। अल्लाह दी कसमें मैं सदके वंजा इस नाम तो बाद हुण जो सुभान अल्लाह आएगी ना, मैनू ठंड पैगी, पता लगू हजूर दे नौकरां च खिताब कर रहे हैं। अल्लाह दी कसमें तुहाडी ज़बान चो जो ये नाम निकलना है ना, ठंड पै जानी जो सुभान अल्लाह कहनी। लखां दीद तेरी नो रुल गए ने, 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 बूए जन्नतां वाले खुल गए ने, बूए जन्नतां वाले खुल गए ने, जद नाम मुहम्मद पढ़िया सारी दुनिया वेखदी पई है। चन शहर मदीने या मैं कलमे दा विरद पकाया है, मैनू अल्लाह ने रंग चढ़ाया है, मैं कलमे दा विरद पकाया है, मैनू अल्लाह ने रंग चढ़ाया है, सब गैरां दा रंग मटाया है, सब गैरां दा रंग मटाया है, इको रंग मुहम्मदी चढ़िया सारी दुनिया वेखदी पई है। चन शहर मदीने। सारे स्टेज वाले एक मेरे नाल कह लवो
जे तुहानू को पुलिस फड़ के ले जाऊँ मैं छड़ा लाँगा तुहानू। बस एक बार पढ़ लो मेरी चन्नो मेरी मनो प्लीज़। रात बेगम दी मन के पिज़्ज़ा लैंड चले जाते जे, मौलवी दी मन के मदीने का नाम नहीं लेंदे मेरे चन्नो। पढ़ो ठंड पवे ना मजमा है मिल के पढ़ना है ना जी। लखा दीद तेरी नो रुल गए ने, पढ़ो लखा दीद तेरी नो रुल गए ने, बुए जन्नतां वाले खुल गए ने जद नाम मुहम्मद पढ़िया। सारी दुनिया वेख दी पईए चन शहर मदीने। अल्लाह जिन्ने बैठे ने मक्के मदीने दी हाज़री नसीब फरमा। और कसमें जेड़ा एक दफ़ा जांदा है ना ते ओदा दिल करदा मैं इत्थे ही रवां, पर कहंदा कौन है जिदे दिल च कमली वाले दा प्यार है, जिदी नस नस च हज़ूर दा प्यार। जेड़े वाले अर्ज करना चाह रहा मुसलमानों हजरत इमाम आली मुकाम देना ना पाक नु मानने वालों अजीज़ा ने मन मेरे रब्बे करीम ने फरमाया वदू हाथ चरे वाले वल्लैल दियां जुल्फां वाले माज़ात दे काजल वाले आलम नशा दे सीने वाले सिराज मुनीद दे चरे वाले बदरे मुनीद दे मकाम वाले हामिद दे कुनल वाले ताहा दी शान वाले मुजम्मल दी कमनी वाले मुदस्सर दी चादर के सोन वाले वमा रमैता इज़ रमैता वलाकिन अल्लाह अरमा दे ने पाक वाले वमा यंतिकु अनिल हवा दियां पाक कुलियां वाले कद नरा तकल्लुबा वजहिका के समा दे चरे वाले यासीन वल कुरआनिल हकीम दे ताज वाले ए कमली वाले सोने महबूबा फरमा जी रब्बे जलील हुक्म किए इन्हां लोगां नूं ऐलान फरमा दिओ अजीज़ां ने मन मेरे नबी दा शान वरफाना लका जिक्र अल्लाह ने अपने नबी दा जिक्र बुलंद कर दिता है। मेरे नबी दा नाम मिटाने वाले खुद मिट जाएंगे, कमली वाले दा नाम चमकदा रहेगा। दादा कहंदा इहनूं कौन जानेगा, एदा तस्करा कौन करेगा, एदा जिक्र कौन करेगा। ना बड़ा नोखा है ना बड़ा औखा है। अर्ज करदा मां ने नाम मेरे नबी दा मुहम्मद रख दिता वे। जरा लफ्ज़ सुनिया जे फैसलाबादियो और रहीम वैली दे वासियो सत्याना रोड दे वासियो कमली वाले महबूब दा नौकर आया वे, हजूर दा चौकीदार आया वे, कमली वाले दा नौकर आया वे, वदुहा दे मुखड़े वाले वल्लैल दियां जुल्फां वाले माज़ात दे काजल वाले आलम नशा दे सीने वाले हलीमा दे राज दुलारे अहमद मुजतबा मुहम्मद मुस्तफा नु मानने वालों मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों। अर्ज करदा दादा कहंदा एदा नाम बड़ा नोखा है। मुहम्मद किसे नाम रखिया नहीं, मुहम्मद किसे ने नाम रखाया नहीं, मुहम्मद किसे ने नाम ने तस्करा नहीं कीता। हजरत इमाम आली मुकाम दे नाना पाक नु मानने वालों जदों कमली वाले दा जिक्र होवे ते बेटा तवज्जो रख लीए मुर्शिद दा जिक्र हो रहा कमली वाले दा लफ्ज़ सुनिया जे दादा आंदा इनू कौन जानेगा। आसमान तो आवाज आई अब्दुल मुतलब दे जानन दियां फिक्रां ना कर, ये ते मैनू पता है इनू कौन कौन जानेगा, कदों कदों जानेगा, किवें किवें जानेगा, किथे किथे जानेगा, अर रहीम वेली च जानेगा। ये तस्करे कौन कौन करेगा। जरा लफ्ज़ सुनिया जे मशरक च मेरे मुहम्मद दा नाम, मगरब च मेरे मुहम्मद दा नाम, शुमाल च मेरे मुहम्मद दा नाम, जनूब च मेरे मुहम्मद दा नाम, लैंदे च मेरे मुहम्मद दा नाम, चढ़दे च मेरे मुहम्मद दा नाम, दखन च मेरे मुहम्मद दा नाम, परबत च मेरे मुहम्मद दा नाम, सहर च मेरे मुहम्मद दा नाम, बातन च मेरे मुहम्मद दा नाम, लाओ च मेरे मुहम्मद दा नाम, कलम च मेरे मुहम्मद दा नाम, इलम च मेरे मुहम्मद दा नाम, इलम च मेरे मुहम्मद दा नाम, औला च मेरे मुहम्मद दा नाम, अरफा च मेरे मुहम्मद दा नाम, अजमल च मेरे मुहम्मद दा नाम, अकमल च मेरे मुहम्मद दा नाम, शाना च मेरे मुहम्मद दा नाम, तकवे च मेरे मुहम्मद दा नाम, तहारत च मेरे मुहम्मद दा नाम, लियाकत च मेरे मुहम्मद दा नाम, इबादत च मेरे मुहम्मद दा नाम, ज़ुहद च मेरे मुहम्मद दा नाम, तकवे च मेरे मुहम्मद दा नाम, आन च मेरे मुहम्मद दा नाम, शान च मेरे मुहम्मद दा नाम, हुस्न च मेरे मुहम्मद दा नाम, जमाल च मेरे मुहम्मद दा नाम, कमाल च मेरे मुहम्मद दा नाम, हसीना च मेरे मुहम्मद दा नाम, जमीला च मेरे मुहम्मद दा नाम, सूरज च मेरे मुहम्मद दा नाम, सीरत च मेरे मुहम्मद दा नाम, जहाज च मेरे मुहम्मद दा नाम, गज़वे च मेरे मुहम्मद दा नाम, जुर्रत च मेरे मुहम्मद दा नाम, बहादुरी च मेरे मुहम्मद दा नाम, आजत च मेरे मुहम्मद दा नाम, आन च मेरे मुहम्मद दा नाम, ज़ुहद च मेरे मुहम्मद दा नाम, तकवे च मेरे मुहम्मद दा नाम, तहारत च मेरे मुहम्मद दा नाम, दनामा च मेरे मुहम्मद दा
नाम, रऊफ च मेरे मुहम्मद दा नाम, रहीम च मेरे मुहम्मद दा नाम, शान च मेरे मुहम्मद दा नाम, खुलक च मेरे मुहम्मद दा नाम, खलाक च मेरे मुहम्मद दा नाम, मक्के च मेरे मुहम्मद दा नाम, मदीने च मेरे मुहम्मद दा नाम, मस्जिद च मेरे मुहम्मद दा नाम, अकल च मेरे मुहम्मद दा नाम, फहम च मेरे मुहम्मद दा नाम, शऊर च मेरे मुहम्मद दा नाम, दनाई च मेरे मुहम्मद दा नाम, बढ़ाई च मेरे मुहम्मद दा नाम, इमामत च मेरे मुहम्मद दा नाम, अक्सा च मेरे मुहम्मद दा नाम, मिराज च मेरे मुहम्मद दा नाम, दुनिया च मेरे मुहम्मद दा नाम, मुल्का च मेरे मुहम्मद दा नाम, सूबे च मेरे मुहम्मद दा नाम, डिवीजन च मेरे मुहम्मद दा नाम, जिलिया च मेरे मुहम्मद दा नाम, जिला च मेरे मुहम्मद दा नाम, टाउना च मेरे मुहम्मद दा नाम, रूसी च मेरे मुहम्मद दा नाम, देहाता च मेरे मुहम्मद दा नाम, शहरा च मेरे मुहम्मद दा नाम, असम्बली च मेरे मुहम्मद दा नाम, सेनेट च मेरे मुहम्मद दा नाम, आइन च मेरे मुहम्मद दा नाम, दस्तूर च मेरे मुहम्मद दा नाम, मंशूर च मेरे मुहम्मद दा नाम, मक्के च मेरे मुहम्मद दा नाम। मैं मुकदी गल मुका देवां ओ थां थां नहीं जिथे मेरे मुहम्मद दा नाम नहीं। गुफ्तगू सुनी जाओ, नारा नहीं मारना, गुफ्तगू सुनी जाओ। मैं चाहता मैं तसलसल से हजूर की नौकरी आज अर रहीम वैली में बता जाऊंगा। ये फ्रांस के कुत्ते कहते हैं हम हजूर का नाम मिटाएंगे, ये नासिर मदनी एक सांस में मुस्तफ़ा का जिक्र शुरू कर दे, हम सांस छोड़ना पसंद नहीं करते। कमली वाले का जिक्र कैसे तुम हमसे जुदा कर सकते हो? हाथ खड़े करके जरा कह दो ओ था नहीं जिथे मेरे मुहम्मद दा सबसे औला ओ आला हमारा नबी, अपने मौला का प्यारा हमारा नबी, चांद बदली से निकला हमारा नबी, दोनों आलम का दुल्हा हमारा नबी, खल्क से औलिया औलिया से रसूल और सब रसूलों से आला हमारा नबी, सब रसूलों से आला हमारा। फैसला बादियो हाथ खड़े करके, सब रसूलों से आला हमारा। यार आवाज नहीं है, स्टेज से ऊंची आवाज आए, आता है पाए सभी, सब रसूलों से आला भी। पुत्रो ऊंची पढ़ो, तुसी मोबाइल ते 3 घंटे पैकेज लाउंदे जे, ते इत्थे मदीने वाले दा पैकेज 1 घंटा नहीं ला सकते। पढ़ो ताड़ी आवाज आवे मिल के प्यार ना, जिन्ना तुसी टच घसाया ना इन्नी कदी जबान मुस्तफा वास्ते घसाओ, तुसी वली हो जाओ। पढ़ो पढ़ो, मैं हैरान हाँ, कसमे मुंडे पढ़ते नहीं पे, उच्ची पढ़ो। मैं ते टेल लाउन दिया कसमे हजूर दी नौकरी दा। मैं चाहना है अज पता लगे यार कासम ने अपना यार सद्या है, और ऐस कलोनी च मैं दस के जावां कमली वाले दा कोई नौकर आया सी हजूर दी नौकरी करन। ए मुंडे पता किन्नी नौकरी करते हैं, रात के 2:30 बजे लोड मुक्के ना तुर पैंदे ने, 2:30 बजे लैन तुर पैंदे। चलियो 2:30 बजे मोबाइल ते जानू दी नौकरी करते हो, कमली वाले नू भुल गए जे जिन्हें जदों भी मंगया तेरे लिए मंगया, अपने लिए तो मुस्तफा ने मंगया ही कुछ नहीं। जदों मंगया मुस्तफा ने उम्मत लिए मंगया है, कमली वाले ने जदों भी मंगया अपनी उम्मत वास्ते मंगया है। बोलो हजूर ने अपने वास्ते कुछ? किन्ने बंदे वादा कर दो कि असी रोज कम से कम 100 मरतबा दरूद पाक पढ़ा करा। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद वाले। दरूद ओ है जिदे चाले मुहम्मद भी शामिल हो। आले मुहम्मद तो बगैर गल नहीं जे बननी। अल्लाह ने कहा कि मेरे यार ते दरूद पढ़ो, तो यार ने कहा मेरी आल ते दरूद पढ़ो।
ہاں ہن ذرا مل کے اچھا بھی جدا جدا نبی نے اکرم مل کے کہنا ہے سب سے اولا او آلہ بھی گج پوے ٹھنڈ پوے پوری کلونی چ اپنے مولا کا پیارا اور پوری دنیا کے مرضیوں کو میرا پیغام یہ نوٹ کر لیں کتنے تارے کھیلے کتنے ڈوب گئے کتنے تارے کھیلے کتنے ڈوب گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا میاں فیصل چند میری من ذرا پڑھ میرا چند سارے پڑھنا ہے پر نہ ڈوبے نہ ڈوبا بھی سب نے آواز بلند کر کے شعر پڑھنا جڑا میں پڑھن لگا ہے اللہ دی قسم مصطفیٰ جیسا میں پنجابی جی تانوں سناواں پھر تو سبحان اللہ کہنی ہے اسی مصطفیٰ نو کنا اللہ مننے ساری دنیا دی بلے بلے پر میرے محمد تو تھلے تھلے سبحان اللہ اسی سب نو اچا مننے ہیں تیرا نام کی ہے محمد نادر صاحب میرے چان دا چان میرا بھی چان نادر صاحب صدقے جاواں تسی قسمت والے ہو وہ سستی دا ذکر کرا رہے ہو جدے واسطے 1.25 لاکھ نبی انتظار چ کھڑے سی 313 رسول انتظار چ کھڑے اور تسی تے قسمیں ایتھے بیٹھے جے نا حضور دی نوکری تسی عام جگہ تے نہیں بیٹھے کملی والے محبوب نے سانو اللہ دی پہچان کرائی میں ایتھے ایک نکتہ بیان کرا تسی رہان ہو جانا ہے اللہ ڈائریکٹ بھی الرحیم گاڑی ویلی چاہ کے کہہ سکتا سی میں تہاڈا رب ہاں پر اللہ نے ڈائریکٹ نہیں کیا اللہ نے جبریل نے بھی کیا ڈائریکٹ تم ہی نہ کہیں کہ میں رب دا نبی فرشتہ ہے میرے نبی دے کان چ کہیں تے جو مصطفیٰ اپنی زبان تو کہے میں انہوں دین مننا ہی دین ہے ہی ہو جڑا محمد دی زبان چو نکلے اور دین نہیں ہو سکتا جڑا مصطفیٰ دی زبان چو نہیں نکلے اے دا مطلب ہے ایسا رب دی بھی پہچان مننی تے مصطفیٰ دی زبان چو مننی ہے اور اچھا میں تانوں کوئی گل کراں 100 ورا میں وعدہ لیا نا بھی درود پڑھنا 200 ورا کر لیا جے پتہ کیوں میں کملی والے دا شکر ادا ہی نہیں کر سکدا اللہ دا شکر ادا ہی نہیں کر سکدا اللہ دی قسمیں سونا نبی نہ ہوندا تے اسی بھی ادھر گاواں دا موتر ہی پینا سی ارے گاواں دا موتر ادھر پیندے نہیں کدھر بھلا او بولو او ادھر تھلے بھائیو تہاڈے اشارہ نہ ہو جاوے اچھی بولو کدھر ادھر نو ہاں جی توجہ او چلے او لکھ لو میرے چنو اے جڑا اسی گاں دا دودھ پینے ہاں اللہ نے کہا یار دی نوکری کیتی دودھ تہاڈے واسطے موتر انہاں واسطے گاں دا گوشت تہاڈے واسطے گوبر انہاں واسطے بولو مینوں ایک بندہ آندا مولوی جی او آندے نے گویا کھا کے تے کرونا مکدا ہے تے میں کہا اسی نہیں گویا کھاندے اسی مرنا چنگا رکھ دے گویا وہ کھائی جان سانو نہیں گویا چنگا لگدا توجہ پہلا جلسہ جتے مولوی پانی نہیں پی رہا تے سنن والے پی رہے ہیں بس کر میرا چند بیٹھ جا میرا مکر مان جا سنن دے گل سن بیٹھ جا ایتھے بیٹھ جا میرا چند اللہ تیری عمر چ برکت پائے تیری ساس تیری سیوا کرے تو بندیاں دی سیوا کر رہے ہیں اللہ جاندہ وے مسلمانوں جدو امام عالی مقام دینا نا پاک نو ماننے والوں میں جڑی بات سمجھون دیا ہوں اللہ دا کرم ہویا جمع صدقے نصیباں دے اللہ دا حبیب آیا کم بن گے غریباں دے اللہ جاندہ ہے مولوی لی نار کڑ کے لے آندے نا ساڑھے جلسے والے لوگ کی پوچھ دے ہوندے سی نا مولوی جی کدی گھروں کھادا جے 6 مہینے کرونے چ اسی گھروں کھادا تن ٹھنڈ پی گئی ہے ہن گاں پوچھیا جے جا نہ انج دیاں گلاں پوچھیا کرو مولویاں کول جی مولوی گھروں نہیں کھاندے 6 مہینے بعد آ ویکھو اگے آیا ہے اللہ قبول فرمائے وہ پھر کھرے جلسے بند کرو نے اللہ سونیا ساڈے جلسے نہ بند کرے اللہ جاندا ہے 6 مہینے مولویاں نوں پتہ لگ گیا وا بھی کسے نوں ڈیمانڈ کیویں کرنی ہے مینوں اگلے دن جلسے تے ایک بندے نے پوچھا نادر صاحب
کہ مولوی صاحب تہاڈے لئی کی پکائیے؟ میں کہا بھائی مینوں پتہ لگ گیا ٹینڈے 100 روپیے پا نے، جو مرضی پکاؤ، مینوں نہیں پتہ، پکا کے کھانا بڑا اوکھا ہے۔ ہاں جی سچ، یہ تو سونے نبی دی عزت دی برکت ہے کہ اساں حضور دی نوکری کرنے تے سارا جگ ساڈے اگے پیچھے، نہیں تے سانوں کون پوچھدا ہے؟ ہاں جی سانوں تے حکومت اندر کرنوں پھردی ہے، تے سانوں اندر کر بھی دین تے اسی اوتھے بھی قیدیاں نوں سنا کے انہاں دی بھی روٹی کھائی ہونی ہے۔ سانوں تے ایتھے بھی سرکاری تے اوتھے بھی سرکاری ہے۔ اے لوکو میں تانوں بھی کہندا جے سب دی نوکری چھڑ کے مدینے والے دی نوکری کر لو نا، ایتھے تھوڑ رہے گی نا اوتھے تھوڑ رہے گی۔ ہاں جی حضور دی نوکری کر لو، حملی والے دی نوکری کر لو، اللہ دا کر۔ میرا قاسم چان کہندا ہے ذرا ماں باپ دی شان بھی وے سناونی، میں وہی سناواں گا۔ پہلے او دی شان دساں جنے ماں دی شان دسی ہے۔ اللہ دا کرم ہویا جاواں صدقے نصیباں دے، اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے۔ سب نے کہنا ہے اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دا لفظ سب نے کہنا ہے۔ اللہ دا کرم ہویا جاواں صدقے نصیباں دے، اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے۔ نبیاں دا پیر آیا، مدنی دا پیر آیا، نادر دا پیر آیا، قاسم دا پیر آیا، ناصر دا پیر آیا، فیصل دا پیر آیا، لیاقت دا پیر آیا، ہوئے جگ تے سویرے نے بدر منیر آیا، مکے ازلی ہنیرے نے۔ او دی کی شان دساں آیا ہے، سونے تے درود پڑھو اللہ خود فرمایا ہے۔ اللہ دی قسمیں کملی والے دی نوکری قرآن کہندا پیا ہے، میرے نبی دا فرمان کہندا پیا ہے۔ لفظ سنیا جے دھیان دے نال، بڑا جملہ پیش کرنا چاہ رہا میں۔ میری سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے، میری سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے۔ مدنی دا نام سن کے، توحید دا اعلان سن کے، توحید دا پیغام سن کے، سارے کعبے دے بت جھک گئے۔ کملی والے محبوب نے آن کے ایک کیا اللہ ایک کے، تے کعبے دے سارے بت جھک گئے۔ آج کعبے چ آوازاں اللہ دیاں گونجدیاں پئیاں نے۔ بولو کس دیاں گونج رہیاں نے؟ اللہ دیاں آوازاں گونج رہیاں۔ اچھا میں تانوں ایتھے ایک نقطہ سمجھانا چاہنا ہے، حضور دی شان ایویں نہیں اچھی ہوئی، کملی والے نے اپنا سب کچھ اللہ واسطے قربان کیتا، تے اللہ نے کیا سونیا قیامت تک قانون بناتا، جتوں سدا خدا دی خدائی رہے گی اتھوں سدا تیری مصطفی رہے گی۔ میرا نبی آخری نبی بن کے آیا ہے، اور حضور آخری نبی نے، اور میرے نبی تو بعد کوئی نبی آ سکتا؟ ہاتھ کھڑے کر کے گواہی پا دو، حضور تو بعد کوئی آخری نبی آ سکتا؟ میرے نبی تو بعد کوئی نبی نہیں آنا۔ کیوں؟ اللہ جاندہ ویرا لفظ سنیا جے تیان نہ جڑولے کملی والے محبوب نو دائیاں نے تکیا، دائیاں تو بچے لکائی نہیں جاندے، تو گورے بھی ویکے تو کالے بھی ویکے، امیران دے بچے غریبان دے بچے وزیران دے بچے مشیران دے بچے، تو عربی بھی ویکے تو اجمی بھی ویکے تو اولا بھی ویکے تو عرفہ بھی ویکے، میران دے بچے غریبان دے بچے وزیران دے بچے مشیران دے بچے، عربی بھی ویکے تو اجمی بھی ویکے تو اولا بھی ویکے تو اولا بھی ویکے، گورے بھی ویکے تو کالے بھی ویکے۔ عرض کردہ پیان لفظ سننے والا ہے، بڑا قیمتی ایمان تازہ ظفر ایتھے آ جاؤ، بڑی وڈی گل ہے، لفظ سنیا جے دھیان نال، دائیاں کملی والے نو ویکھے آئے، اربنا دسو ذرا دھیان دے نال، دائیاں دی فطری ہوندی عمل کہ جناب دائی ویکھ کے بچہ آندی ہے، پہلو ماں نہیں ویندی بچہ بائی پہلو ویکھدی ہے۔ دائیاں بھی بڑیاں شاناں والیاں، جدوں کملی والے نو ویکھیا دائیاں ویکھ کے آندیاں فلانا دادی ورگا، فلانا نانی ورگا، فلانا ابے ورگا، فلانا امی ورگا، فلانا پھپھی ورگا، فلانا ماسی ورگا، فلانا تائی ورگا، فلانا چاچے ورگا، فلانا
فلانا ویر ورگا فلانا بہن ورگا فلانا ماں ورگا بے نیاز نے فرمایا آمنہ ساری دنیا دیاں دائیاں بھی ویکھن تے کہہ نہیں سکدیاں اللہ جاندا ہے دائیاں تیرے بچے نو ویکھ کے نہیں کہہ سکدیاں محمد فلانے ورگا ہے ساری دنیا دیاں دائیاں بھی آجن حضور دی مثل میں بنایا ہی کوئی نہیں کہا ویکھیا دائیاں نے کملی والے نو آندیاں نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا کہو سبحان اللہ اچھا بھی ایمان نہ دسو جدو مصطفیٰ دا چہرہ دائیاں نے تکیا ہوئے گا تے جڑے ویلے پیر مہر علی شاہ بولے ہونگے کہندے ہونگے مکھ چاند بدر شاہ شاہنیے متھے چمک دلات نورانیے کالی زلفت آنکھ سلطانیے مخمور اکھیاں ہنمت بریاں اس صورت نو میں جانا کھا پترو موبائل تے جانو مانو کر دے جے ایتھے جان کہو جتھے کہنا ہاں موقع جے ہاں جی ایویں میسج تے جان جون لکھ دے جھوٹیاں گلاں ہیں کئی منڈے باواں تے بلیٹ مار کے لکھی پھر دے کئی نہ انج کر کے بازو تے NMW اپنے اپنے سپیلنگ لکھ دے ہاں جی اے بازوਆਂ تے نا سپیلنگ لکھ دے نے ہاں جی تاکہ فرشتے قبر چ ویکھ کے آکھن انٹرنیشنل بغیرتا آیا سچی گل او چلیا تیرے نبی نے تے منع کیتا کسی دی تھی نو ویکھے تے او دا سر کج کملی والے نے کافر دی تھی دا سر کجیا او کلمہ پڑھ کے مسلمان ہو گئی تے اسی بازوਆਂ تے نام لکھی پھرنے نہ میرے پترو نہ بازوਆਂ تے نہ لکھو نہ موٹر سائیکل دیاں لائٹاں تے لکھو نہ تسی جتھوں لنگو لوکی ویکھ کے کلمہ پڑھ محمد عربی دا غلام جا رہا ہے تے ساڈے منڈے جتھوں لنگن رکشے چ ویندے ویندے جا ٹرک چ واج دے پھر ماواں دی میرا پت شہید ہو گیا اے نہیں پتہ چمک چلو ویندا شہید ہو گیا نہ میرے پترو نہ صحابہ سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا ہے مگر جو صحابہ کردے کوئی کردا ہے نبی سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا ہے مگر جو نبی کردا کوئی کردا وے سید سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا ہے مگر جو کربلا دا سید کردا کوئی کردا ہے تھکے تے نہیں رجے تے نہیں میں ویلو مینو قاسم صاحب کہہ رہے سی پہلو کھانا کھا لو میں کہا نہیں یار تیر تے تبار ہے میں ہور جلسے تے جاواں نا تے میں پہلو کھانا کھانا مینو بندے دے کیوں میں پہلو کی بعد چوکھا بدل جاندے تے تیر تے مینو تبار میں بعد چوکھا مانگا میں جلسہ کر لواں پہلو حضور دی نوکری دا ہاں میرا چان لو یو میرا چان جنہیں میرے چان آئے نے میرے چان نے اچھا بھئی جدو کملی والے نو تکیا ہوئے گا ہن جان کہو گے نا سارے مل کے تو جو حضور نو جان کہو گے ذرا میں ویکھنا بھی تاڑے مجمع چ حضور نو جان کے نے کہندے النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ کہندا ہے میرے نبی دا امتی ہوئے جڑا اپنی جان تو ود میرے یار نو عزیز مننے ہے تے سب نے پڑھنا ہے اس صورت نو میں جانا کھا اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا کے جانے جہانا پڑھو جانا کھا کے جانے جہانا کھا سچ آکھا تے رب دی شانا کھا سچ آکھا تے رب دی شانا کھا جس شان تو شانا سب بنیا کملی والے نو ویکھ کے آئے کہندی میں صدقے
सोना मुकड़ा जग वेखने दा पुकड़ा वेखा ते कट जे दुकड़ा दिल राह वे सुकड़ा ठर जान अखियां मेरियां जे सुपनियां ने घेरियां कोई चेहरे नूं तलवार कहे कोई बदर दा चमकार कहे कोई बिजली दा लिशकार कहे मैं चन्न कवां इंसाफ नहीं मैं चन्न कवां इंसाफ नहीं मैं चन्न कवां इंसाफ नहीं चांदा ते चेहरा साफ नहीं चन्न आप भुखा दीद दो भज ला के आंदा ईद दो इत्थे चन्न नूं पुछदा कौन है सूरज दी नीवी तौन है इत्थे चन्न नूं पुछदा कौन है सूरज दी नीवी तौन है इत्थे चन्न नूं पुछदा कौन है सूरज दी नीवी तौन है इत्थे चन्न नूं पुछदा कौन है सूरज दी नीवी तौन है इत्थे यूसुफां दी वाह नहीं इत्थे यूसुफां दी वाह नहीं कोई उच्ची लैंदा सा नहीं एक बार जिसने तकिया एक बार जिसने तकिया एक बार जिसने तकिया एक बार जिसने तकिया मुड़ के ना उठ सकिया जा पुछ जाके हबशी बिलाल नू जिस डिठाई आमना दे लाल नू मुसब्बर ने बस इंतहा कर सुटी बड़ी रीझ दे नाल तस्वीर कटी हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला दा मुंह मोड़ दिता रब ने मुहम्मद बना के कलम तोड़ दिता सब्र ने बस इंतहा कर सुटी बड़ी रीझ दे नाल तस्वीर कटी हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला हसीना जमीला दा मुंह मोड़ दिता रब ने मुहम्मद बना के कलम तोड़ दिता कमली वाले तो कुर्बान जावा सदके जावा कसमें तड़की ना सी शौकत मेरा चन कसमें ठंड पै जाती है ओए मैं ते वेख्या नहीं ते असी ठंड पा रहे हैं जिन्ना वेख्या होगा बिन देखे जो हैं ये सारे फिदा दीदार का आलम क्या होगा जब हुस्न था उनका जलवा नमा अनवार का आलम क्या होगा जब कमली वाले का हुस्न था जलवा नमा जरा लफ्ज़ सुने वाले हजूर नूं जदों वेख्या दाइयां ने मैं तर्जमा इंज करना है जदों मुस्तफा नूं वेख्या दाइयां ने मां ने दादे ने चाचे ने लहिंदे ने चढ़दे ने दखन ने पर्वत ने मुस्तफा नूं जदों अख भर के वेख्या अल्लाह ने सूरज किया मुस्तफा नूं या अल्लाह सूरज ते फिर आसमान ते भी है तो तू कहना मेरा नबी बेमिसल है तो मौला इत्थे तशबीह ते सूरज ना दिती है चिराग ना दिती अल्लाह ने क्या आसमान दा सूरज जून जुलाई दी धुप च चमके हाड़ जेड़ दी धुप च लोको मैं तानू अर रहीम वेली च लाख रुपया नाम देना लाख कोई माई दा लाल सूरज वाल जून जुलाई दी धुप च 1 घंटा 12 तो लैके 1 बजे तक वेख के विखाए किन्ने चलो अद्धा घंटा कर लो 50,000 कर लो 50,000 ते अद्धा घंटा चलो होर कर लो 25,000 कर लो ते 15 मिनट कर चलो 12,500 कर लो ते 7.5 मिनट कर लो किन्ने ढिले पै गए जे मैं तुहानू कहंदा नहीं वेखो मैं तो तुहानू चैलेंज दे रहा कि 7.5 किन्ने बोलो 7.5 मिनट पुत्र मोबाइल छोड़ ध्यान ये कुछ नहीं निकलना मेरा चन नहीं ये मोबाइल चो जो कढ़ना कुछ नहीं निकलना इन्हें तेनू ही कढ़ना जो कढ़ना आ मुंडे कसमे आ जड़े ताए बैठे आ मेरा चन ने इधर वेखो चेहरे चमकते पै लाल सूबे रंग ने बाबियां दे जिन्ने बाबे बैठे ने वो मेरा ताया बैठा इधर ताया बैठा रंग लाल इन्हें बचपन च मोबाइल नहीं चलाया अब मुंडे जड़े मोबाइल चलाते इन्होंने मूँह वेखो चूसी अंबी तरह निकले क्यों ये मोबाइल ने बड़िया का बेड़ा पा दिता मेरे चन्नो ना मोबाइल ना चलाया करो मेरी हल ध्यान रखा करो मेरे हल नहीं तुसी मेरे चन लव यू चन लव यू तुसी मेरे चन मैं प्यार करना तुहाडे नाल मैं गल भी समझा जाना इत्थे तुसी इन्ने बैठे हो जरा गल सुनिया जे 7.5 मिनट कोई सूरज वाल वेखे अक्खां खराब होंदियां ने कि नहीं अख चमकदे कि नहीं उच्ची बोलो इत्थे तुसी हुणे सूरज मेरे हल करो मैं तकरीर नहीं कर सकता मेरी अख ही नहीं खुलेगी
اللہ نے کہا میں نبی نو سورج بنایا چراغ بنایا وداعیاً الاللہ باذنہ وسراج منیرا نبی نو آفتاب بنایا ہے اللہ دی قسم آسمان دے سورج نو ویرا گرہن لگدا کدی طلوع ہوندا کدی غروب ہوندا کدی بدلیاں چ جاندا ہے سورج نو ویکھیے اکھاں جاندیاں نے کملی والا ایسا سورج ہے جڑا ویکھدا کوئی صدیق بندا کوئی عمر بندا کوئی عثمان بندا کوئی شیر خدا بندا ہے اچھا سورج وال ویکھیے نہیں اکھ ٹکدی تے کملی والے نو ویکھیے ڈنگ مارن والا ڈنگ مار کے ہر جاندا وا صدیق دی اکھ مصطفیٰ دے حسن تو ہٹدی نہیں گئی تے اللہ نے بنایا ہی بڑا سونا ساڈے منڈے بھی سونے بن گیا سردی آ گئی بولو کی آ گئی ہے انہاں ہن کریماں لاونیاں نے 3 منہ تے چنگیاں لپنیاں نے شام بعد کہے نو ملنا نہیں بندہ کو ملنے جاوے نا نہیں میں اس حالت نہیں میں باہر نہیں آنا منہ تے کریم لائی ہوندی نا سو جاندے نے توجہ کریم لا کے 2-3 مہینیاں بعد منہ مریکن ہوندا تون تے پیر فریکن ہوندے نے تے پھر ماں نو آندے نے ماما میں نے اپنی پھپھو کے گھر رشتہ نہیں کرنا اس کا کلر مجھ سے میچ نہیں کرتا تیرا پیر ویکھی الٹی آ جاندی تیرا میچ نہیں کرتا اللہ جاندا میاں صاحب فرماندے نے سونی صورت دا عاشق ہونا تے ایک دی وڈیائی اس سونے دا عاشق ہو جاؤ او جیسے شکل بنائی بولو اے صورت کنے بنائی ہے اچھی بولو کنے بنائی لفظ اللہ اتنا اچھا بولنا ہے کہ انہیں دیتی ہے زبان تے فخر ہوئے انہوں بھی میں زبان دیتی میرے واسطے چلا رہے بولو صورت کنے بنائی ہے شکل کنے بنائی ہے رنگ کنے دیتا ہے اللہ نے قد کنے بنایا ہے جیڑا بندہ کسی دے رنگ دی وجہ تو رشتہ چھڑدا ہے نا وہ اللہ دی تخلیق تے شک کردا ہے انہیں جو بنایا او دے جیسا جگ چ نہیں بنایا اسی رنگ بدلے رشتے چھڑی پھرنے تے چلیا جیڑا فیس بک تے چٹی چمڑی ویکھ کے تو ماں پیو نو چھڑدا تے وہ ہائی کورٹ چاندی ہے نا جج صاحب میں نے اپنے ہسبینڈ کے ساتھ جانا ہے تے جیڑی تیری چٹی چمڑی ویکھ کے ماں پیو چھڑ سکدی تو دی عزت رول سکدی نا کل تیرے چاچے دا منڈا سونا ویکھ کے تیری پگ بھی رول سکدی جڑی ماں پیو دی سکی نہیں تو تیری سکی ہو سکدی اچھی بولو ہن کئی منڈے ٹھلے پہ گئے بھی مولوی ساڑھے کھتے پہ گیا اذان سن لو نہیں میں نہیں کھانے سامنے ویندے نظر لگ جائے گی قسم میں قاسم چاننوں نا پیار کرنا اسی ڈی آئی جی آئی جی صاحب ایس پی صاحب کو بھی جائیے قاسم تے میں اسی کٹھی جانے ہونے اے جنوں بھی ملدا نا غلاف کعبہ روزہ رسول دی جالی دا کعبہ نا جی غلاف پیش کردا ہے تے اے بھائی نادر بڑی قسمت والا ہے اے دے پتر نے پیسے کدی دنیا والیاں نوں نہیں کھوائے دین والیاں نوں کھوائے ہاں تے قسم میں بڑا خوش رہنا ہے دن میں سارے جنہیں پاکستان چ میرے بیلی نے نا میں پیار بڑا کرنا ہے پر یہ بہتا پتہ کیوں کرنا ہے مینوں ساریاں کول گفٹ دنیا والے ملتے ہیں تے یہ تو گفٹ مصطفیٰ دے غلاف والے ملتے ہیں اللہ دی قسم لوکی ویکھن نوں ترسدے نے غلاف کعبہ لوکی روزہ رسول دے نا جی جالی دے جڑا اگے کپڑا لگا ہوندا اونوں ویکھن نوں ترسدے میں ایک دن نادر صاحب روزہ رسول تے کھڑا تے میں جالی پہ تکاں تے مینوں باہر بندے آندے نے اسی چھیتی باہر نکل آئے تے تو اوتھے کھڑا رہے کی ویندا رہے ہیں میں کہ یار باہر آ کے دساں گا اسی مسجد نبوی تو باہر نکلے نا میں کہ یار میں سوچدا پیا سا جدی جالی ویکھیاں بھوک نہیں لیندی جدی والی ویکھیاں جی کردا ویکھی جائیے جدی جالی تے اکھ نہیں ٹکدی میں سوچن دیاں سا جالی دے وچ جڑا لیٹیا او کڈا سونا ہوئے گا جالی تے نظر نہیں ٹکدی دل کردا ہے کہ اندر والی ہستی ویکھیے پترو بیٹھ جاؤ پترو گھر ماواں نوں ستاوندے جے ایتھے مولویاں نوں ستاوندے آجو میرے چن اگے آجو ایتھے آؤ میرے کول ذرا گل سنیا جے اچھا بھی ایمان نہ دسو حضور نوں جدوں دائیاں نے ویکھیا
میں پھر اس تو بعد ماں باپ دی شان بھی تانوں سناونی ہے. قاسم نے مینوں کہا سی میں سناؤں پر سنو توجہ بچے چپ کر جو یار. اچھا بھی میں ایمان نہ دسو بندہ تھکیا ٹوٹیا گھر آئے, بولو بندہ تھکیا ٹوٹیا گھر آئے کام کر کے کپڑا ویچ کے, بولو کی نا تاڑی دکان دا فیصل نور فیبرکس تو بندہ کپڑا ویچ کے, فیصل ماربل ویچ کے, مولوی تقریر کر کے, نادر صاحب منڈیاں کو پیسے لے کے, ایک بھائی شام نو ساری گرائی یہی لے ہوندا ہے, اللہ قبول فرمائے, پر رات نو نہ لے آیا کر دنے لے آیا کر. گل سنیا جے بندہ کاروبار کر کے جنہیں تسی تاجر بیٹھے ہو, کوئی کپڑا ویچ کے, کوئی سوتر ویچ کے, بولو کوئی لوما تو, کوئی سیزنگ تو, بولو کوئی ڈینگ تو, کوئی وارپنگ تو, کوئی جناب پانڈے ویچ کے, کوئی موبائل ویچ کے, کوئی بیٹریاں ویچ کے, تھکیا ٹوٹیا گھر آئے, کوئی پھیری لا کے, کوئی فروٹ ویچ کے, بندہ آندیاں گھر بوے بیگم کہے بسم اللہ, بیٹھو ٹیبل تے بٹھائے اگے تکا بوٹی, ملائی بوٹی, شوارما, برگر, باربی کیو, سٹنگ, ریڈ بل, پائن ایپل, بندے دے اگے چیزاں رکھ کے بیگم ایک بار کہے نا اج بڑے سونے لگ دے, بندہ دوویں جیباں ویلیاں کر دیندا, لاؤ جناب. اوے بندہ بندے نو سونا کہے تے بندہ مہربان ہو جاندا ہے. تے جے اج 4:15 بجے الرحیم بیلی ویچی پائی قاسم دی دعوت تے کہیے ربا تیرا یار بڑا سونا ہے, تے رب مہربان نہیں ہوئے گا. اللہ جاندہ نبی کو دیکھ کر دائی سرور سے بولی, حلیمہ گود میں لے کر حضور سے بولی, میں ماری جان تو کنا سونا ہے, پڑھو میں ماری جان تو. اپنے نبی نو ذرا سونا کہہ لو نا مل کے, میں ماری جان تو کنا تیرے جیا ہور نہ کوئی ہونا ہے. گل اے مدنی سارے جگ نو سنا, گل اے نادر سارے جگ نو سنا, گل اے قاسم سارے جگ نو سنا, گل اے مدنی سارے جگ نو سنا. سونے جیسا جگ وچ آیا کوئی نہ, اے ہو نارا اساں گلی لاؤنا ہے, اے ہو نارا اساں گلی لاؤنا ہے. میں ماری جان تو کنا سونا ہے, او دی یاد باجو سانو کوئی کم نہیں, اس لیے تے موت دا بھی کوئی غم نہیں. قبر چ مٹھی نیند اساں سونا ہے, میں ماری جان تو کنا سونا ہے. اللہ جنہیں بیٹھے نے مصطفیٰ دی زیارت نصیب فرما, اللہ اپنے حبیب دی زیارت نصیب فرما. حملی والے محبوب نو اللہ نے در یتیم بنا کے بھیجے آئی, علم یجد کا یتیما فآوا. میرا نبی در یتیم آیا, عرض کردہ پیاویں میرے نبی کریم نے یتیمی ویکھی تے آپ نے فرمایا آنا وکافل الیتیمی فی الجنہ, جنہیں یتیم دے سر تے ہاتھ رکھے آوے میرے نبی فرماندے نے جنت میرا پڑوس مل جائے گا. عزیزان من میں اتنے بیٹھے نے, آج ربیع الاول دا پاک مہینہ ہے, نبی سارا جگ کردہ ہے, اپنے اپنے رنگ ویچ کردہ وے, مگر جو نبی کردہ کوئی کردہ وے. میں سوال کرنا چاہنا ہے, میرا نبی در یتیم پیدا آیا وے, آج کنے رشتہ دار بیٹھے جے جڑے دنیا چے یتیمانہ پیار کر دے جے, یتیم دے سر تے ہاتھ رکھ دے جے. میں مسجداں دے مینار 200 فٹ بنے ویکھے نے, ایک مسجد چ گیا تے 200 فٹ مینار اچا ویکھیا تے میں مولوی نو پوچھیا کنا پیسہ لگا ہے, کہندا 2.5-3 کروڑ روپیہ مینار تے لگ گیا وے. تے میں پھر اوتھے تقریر کیتی تے میں آکھیا لوگو مینار تے 5 لاکھ دا وی
بن جاندہ تے مسجد زار ہو جانی سی تے 2 کروڑ تے 45 لاکھ اس محلے چ جنہیں یتیم بچے تے جنیاں بیوہ عورتاں نے انہاں تے خرچ کر دے. کوئی بچہ جج بن جاندہ, کوئی کرنل بن جاندہ, کوئی میجر بن جاندہ, کوئی وکیل بن جاندہ, کوئی ڈاکٹر بن جاندہ, کوئی ماسٹر بن جاندہ تے کنیاں بیوہ عورتاں دے گھراں دے اندر سرداریاں جانیاں سی, کنے بچے یتیم پڑ جانے سی. اللہ دی قسم اسی مسجد چ کلین 10-10 لاکھ دا پا لینے آؤں تے یتیم دی چھت چوندی پئی ہے. یتیم دے گھر دے وچ لوگوں جا کے ویکھو گلی دا پانی وڑدا پیا وے. اج کنے بیٹھے جے میرا نبی در یتیم پیدا آیا وے. میرے نبی نے یتیماں نو کہا ہے کہ جڑا تاڑے سر تے ہاتھ رکھے جنت چ میرا پڑوس مل جائے گا, جنت چ میرا گوان مل جائے گا. اج کنے بیٹھے نے میں نہ بچیاں نو کہاں گا اپنے بابا نو جا کے سلوٹ کرنا. اے کرسی 2 فٹ دی ہے, اینو فٹ کہندے نے, اینو فٹ کہندے. ایتھے تیرے بیٹے بیٹیاں کھڑے نے, ایتھے تیرے 5 بھتیجے کھڑے نے, ادھر والے تیرے بیٹے بیٹیاں جیب پھول دے نبی کپڑے پھڑ دے سلوٹاں پہندیاں واٹ پہندے. پاپا مجھے 5000 چاہیے, پاپا مجھے 10000 چاہیے. تینوں غصہ نہیں آندا؟ اے 2 فٹ دے فاصلے تے یتیم کھڑے نے, ادھر والے جیباں پھڑ دے پاپا مجھے 5000 چاہیے, پاپا مجھے 10000 چاہیے, پاپا مجھے 10000 چاہیے. اے 2 فٹ دے فاصلے تے یتیم کھڑے نے. 5 بھتیجے نے, میں باہر نہیں جاندا, میں 5 بھتیجے تے گل کراؤں. جتنے بیٹھے جے نظراں جھکیاں نے بازو پکڑ سکدے نے پر وہ بازو نہیں پکڑ دے. انہوں نے پتہ بازو میرے باپ دا نہیں. جے 300 دیوے تے پھر بھی راضی, جے 500 دیوے تے پھر بھی راضی, جے 1000 دیوے تے پھر بھی راضی. انہاں ضد نہیں کیتی تایا مینوں 400 چاہیدا ہے, انہاں ضد نہیں کیتی مینوں 600 چاہیدا ہے, انہاں ضد نہیں کیتی تایا مینوں 1100 چاہیدا ہے. او کیویں ضداں کرن؟ انہاں نوں پتہ ہے ساڈیاں ضداں پوریاں کرن والا فیصل آباد دے قبرستان چ جا ستا وے. او میرے بچوں ہاتھ جڑے نے, جا کے اپنے بابیاں نال پیار کریا جے, جا کے کہنا آئی لائک یو پاپا, آئی سلوٹ یو پاپا, آئی مس یو پاپا. وہ میرے بچی اتنا پیار کر رہے. بابا وہ رحیم ویلی میں علامہ ناصر مدنی صاحب آئے تھے, وہ بولتے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں ہوتے. میں گجراں والے ورکشاپ چ گیا ہوں, میں کیوں یتیم خانہ بنایا ہے, میں یتیم خانہ بنایا ہے. اے جننے پیسے نہ سٹے نے یتیم خانے دی مانت ہے. میں اپنی ذات تے نہیں لاؤندا, اللہ مینوں اے لاؤن دی توفیق دے وے. لفظ سنیا جے دھیان دے نال گڑی قیمتی بات کرن لگا وے. میں ورکشاپ چ بچے نو بلایا, پتر تیری عمر تے پڑھن والی. میں ہاتھ چومے کالے شاہ ہاتھ سلوٹاں پئیاں, میں چومے بچہ رویا. ادا مدنی صاحب تسی ایڈے مشہور مولوی تے میرا ہاتھ چومے آئے. میں کہا پتر تو گناہگار نہیں, تو جنتی بچہ ہے. بچے جنتی ہوندے نے جب تک بالغ نہ ہون. میں کہا پتر بول, تیری عمر تے پڑھن والی تے تو کام کرنا پیا. پھر بچہ نہیں رویا, یتیمی رو پئی. ادا مدنی صاحب ساڈا کام کرن والا خبروں چ جا ستا. میرے بچوں توجہ عمران, میرے بچوں ذرا گل سن والی. جتنی آنکھاں رو رہیاں نے جا کے کہنا پاپا مدنی صاحب کہہ رہے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں ہوتے, جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں ہوتے. یہ بات کرنے لگا میں خود بھی 23 سال یتیمی کٹی ہے. میں لفظ کواتے خود بھی رو پڑنا ہے. جن کے پاپا نہیں ہوتے ان کے سکول برینڈ کے نہیں ہوتے, بیکن ہاؤس ڈی پی ایس ایل جی ایس الائٹ پٹلائٹ دا سپیرڈ, ان کے سکول لاہور گرامر سکول اس کے سکول ڈی پی ایس بیکن ہاؤس نہیں ہوتے. جن کے پاپا نہیں ہوتے ان کو عید مرضی کی نہیں ملتی. یہ جو کوٹھی بنی ہوئی ہے ادھر بھی ناصر مدنی 23 سال ہو گئے نے, اجے تک میرا مکان مکمل نہیں. میرا بابا دنیا تو گیا 23 سال ہو گئے نے تے مکان ہجے مکمل نہیں ہویا. کیوں نہیں ہویا؟ لوگو جن کے باپ دنیا سے چلے جائیں, جو کام باپ نے کرنا ہے وہ بیٹوں کو کرنا پڑ جائے, عمر لگ جاتی ہے. واہ ربا تیری کرم نوازی
کیا باپ نو جگرے دیتے گڈی منگیا کوئی داری نہ دے انہیں مرلے نہ لا دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن باہر نے سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہتے پت ہاتھ سی رکھ داؤ میں سارے چالا دیتے بڑھرا ہویا جس دم بابل پترا منجا بوئے تے ڈایا کانڈ کر کے جد پتر لنگے آؤ کلیجہ پھٹن نو آیا جاؤ پترا سکھی چاوت سے اسا لکھیا چولی پایا میرے بیٹو دکان تے بیٹھے ہو فقیر آوے تے انہوں کہنا او حاجی نادر صاحب بیٹھے نے ابا جی تسی انہوں پیسے دو تاکہ باپ نو پتہ لگے سرداری آج بھی میرے کولے میں حکومت نسلیاں دے حوالے کیتی ہے میں اپنے پتران دا آج بھی بادشاہ میں وہ میرے پتروں میرے ہاتھ جڑے جا کے اپنے بابا کو سلوٹ مارنا یہ جو پھول کا گلدستہ مجھے بیٹیوں نے پیش کیا بچیوں نے میں آپ کو بتا دوں سکول کالج میں جب رزلٹ بولتا ہے جو بچہ فرسٹ آتا اس کا باپ دو ہار لے کر کھڑا ہوتا ہے ایک استاد کے گلے میں ایک بچے کے گلے میں اللہ کی قسم جب یتیم فرسٹ آتا ہے وہ نیچے نگاہ کر کے دیکھتا ہے کوئی ہار ڈالنے والا نظر نہیں ہوتا ان کو پھر ہار استاد ڈالتا ہے میرے بچوں جاؤ جا کر آج اپنے پاپا کو چومنا اپنی ماما کو چومنا تم بولتے if you don't mind پاپا غصہ مت کرنا don't touch me life تم کون ہوتے میرا رشتہ کرنے والے میں نے تو اپنے جیون ساتھی کا فیصلہ کر لیا آؤ میں تمہیں بتاؤں یہ کون ہوتے ہیں کتے تیرے کالج دیاں فکراؤں کتے تیرے سکول دیاں فکراؤں کتے تیری منگنی دیاں فکراؤں کتے تیری شادی دیاں فکراؤں کتے تیرے زیور دیاں فکراؤں کتے تیرے داخلے دیاں فکراؤں کتے تیرے مکان دیاں فکراؤں کتے تیرے زیور دیاں فکراؤں بابا ایک تے فکر ہزاراؤں بابا کماؤندہ نہیں تھک دو اما پکاؤندی نہیں اک دی اے گلان دے وٹ ایویں نہیں پہ جاندے اے متھیاں دے وٹ ایویں نہیں پہ جاندے اے سر گنجے ایویں نہیں ہو جاندے بابل ساری عمر تیرے تے لائی او لوگو 6 بجے پانت سٹاؤندی بچے 8 بجے پھر جگا لیندے نے ماما دروازہ کھولو 10 بجے پھر دروازہ کھڑکے آؤ ابھی تھوڑی دیر سوئی تو 12 بجے دروازہ کھڑکے آؤ ماما دروازہ کھولو 2 بجے پھر دروازہ کھڑکے آؤ ماما دروازہ کھولو 6 بجے اٹھ کے پھر ٹیفن تیار کر دی پھر بچے سکول جاندے نے پھر کپڑے دوندی پھر سبزی تیار کر دی پھر کھانا پکان دی بچے سکولوں آ جاندے پھر جناب وردی بدل دی پھر کھانا کھلان دی پھر ٹویشن پیج دین دی پھر کھانا پکان دی شام دا تے خامد آ جاندا ہے انہوں کھانا کھلان دی تے پھر خامد سو جاندا ہے ساری رات ماں دروازے کھولتی رہتی 1 کروڑ انعام دیتا اس مجمع میں کوئی اٹھ کر میری تقریر میں کہے کسی ماں نے کسی بیوی نے صبح اٹھ کر کہا ہو میں تیرے گھر نہیں رہنا تیرے بچے میں نو سون نہیں دین دے اللہ دی قسمیں ماں باپ اپنا سکول اپنے بچوں کے نام لگا دیتے ہیں خود گرمی میں بیٹھتے بچوں کو ایسی چھلوا دیتے ہیں ان ماں باپ کو سکول قبر میں ہی جا کر ملتا ہے یہ اپنا سکون اپنے بچوں کے نام کر دیتے ہیں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی اوے بچوں جدو گولڈ میڈل ملے ماں مری ہوئے تے قبر تے رکھ دو جا کے اماں 6 بجے ٹیفن تو نے مجھے بنا کر دیا جب تمہیں کرنل سمجھ کر کوئی سلوٹ مارے جب تمہیں کوئی ایس پی سمجھ کر سلوٹ مارے تو ماں کی قبر کو سلوٹ کرنا 6 بجے اٹھ کے ناشتہ تیار کرتی تھی
باپ 6 بجے اٹھ کے تیرے لیے دکان پہ چلے جاتا تھا، بہت یاد آتی ہے ماں، جتنی آنکھاں رو رہیاں نے انہاں دے دل نرم ہو رہے نے، بہت یاد آتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے، مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے، وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں، رب سے ملاتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں، بیگم دا برتن بیگم دی بیڈ شیٹ بیگم دا سرہانہ ویگ تے ماں دی بیڈ شیٹ تے ماں دا برتن بیگم نو ویرا پینی سیٹ میلا مین سیٹ پتھر دے سیٹ، ماں باپ دے بستر بھی پیڑے، ماں باپ دا کمرہ بھی پیڑا، ماں باپ دے برتن بھی پیڑے، جدن ماں نو لیدہ کھانا پا کے دے وے ادھر بازو تو پکڑ کے ٹیبل تے بٹھاؤ تے کار چے جاویں تے اگے بٹھاؤ، ہوٹل چے جاویں تے نال بٹھا، کیوں؟ اپنے بچوں کو بتاؤ، وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتی، جنہوں نے تیری بچی ہوئی روٹی کھائی آج تم نے ان کو فقیر بنا دیا، جنہوں نے تیری بچی ہوئی کھائی وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو، کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو، کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو، تھپک کر سلاتی ہے ماں، تھپک کر سلاتی ہے ماں، بہت یاد آتی ہے ماں۔